ایکسکیوز می، آپ کون؟ میں تے کہندا وچ ای ٹر جا۔ کی حال اے، ٹھیک ٹھاک او؟ کسے نوں ٹھنڈ لگدی اے تے اوہدا بندوبست کراں، کسے نے دوائی نہیں کھادی تے اوہدی گھروں پھڑ کے لے آواں۔ ایہہ کیہڑیاں گلاں تسی کر رہے او؟ ماشاءاللہ، کیا خوبصورت بچی کسے نے پیدا کیتی اے۔ سٹرابیری جوس، پائن ایپل۔ ساڈی ماں نے ساڈی واری ملوکاں دے جوس، لوکاں دے جوس۔ بچے فیر انج دے ای ہونے سی بھائی جی۔ یہ شادی یہیں پہ ہو رہی ہے؟ ہاں جی، یہیں پہ ہو رہی ہے۔ آپ کون؟ آپ کا نام کیا ہے؟ لیلیٰ۔ سوری، مجھے شوگر ہے۔ Excuse me. تسی اپنی گل دسی، میں اپنی پرابلم دسی۔ میں ناں پچھیا تہاڈے کول۔ میں نے بھی آپ کو اپنا نام بتایا ہے۔ کی؟ لیلیٰ۔ ٹھنڈ بڑی اے۔ اسی مراثی لوک آں، سانوں نہاؤن توں بہت ڈر آؤندا۔ باقی پروسیجر ٹھیک اے۔ ایہہ نہان والا کم غلط اے۔ پہلا ڈبہ پاؤ نا، سچی مچی بھین نکل جاندی اے، جڈا پانی پتیت ہویا لاہور دا۔ آپ کیا باتیں کر رہے ہیں؟ آپ میری بات کو فالو نہیں کر رہی۔ کیا؟ میں آپ سے آپ کا نام پوچھ رہا ہوں۔ تو میں بھی آپ کو اپنا نام بتا رہی ہوں۔ کی؟ آف کورس، لیلیٰ۔ بڑا دعوتی ناں اے تہاڈا۔ ناں کاہدا، سدھی سدھی دعوت ای اے۔ تمیز سے بات کریں، اوکے؟ ٹائی لا لواں ہن؟ ویسے اگر میں جھوٹھ نہیں بول رہیا، اگر میں صحیح پچھان رہیا، تے تسی فلم سٹار نہیں او جیہڑے فلماں چ کم کردے او؟ میں تہانوں فلماں چ ویکھیا۔ کیا بات اے، کیا گھوڑے تے بہندے او؟ یار، گھوڑے تے نہیں بہندے؟ اور کیا گھوڑے توں تسی اتردے او۔ ہائے ہائے۔ ایہہ میں کہیا جو شفقت چیمہ تہاڈا دوجا سین کردا عزت لٹن والا، ایہہ جدوں سانوں مزہ آؤن لگدا کہ چکا کوئی چلن لگ پیندا۔ ایہہ پچھے کچھ ہو رہیا ہوندا یا ساڈی جان نکلی ہوندی؟ ارے خان صاحب۔ ہائے، اللہ خیر کرے۔ آؤ جی۔ ہاں، دھپے میچ ویکھ رہے او؟ ہائے ہائے۔ بڑی عینک لائی کس کے۔ ایدھر تے ویکھو۔ اوہ ایڈیاں سوہنیاں کڑیاں کتھوں آؤندیاں؟ اوہ میں تے جیہڑے محلے رہنا، اوتھے اج وی انج پھردیاں کڑیاں۔ اوہ پھردی اے، پھردی انج تے کہندی میں سٹنگ پینی۔ ہیلو۔ مجھے کوئی ہیلو۔ ہیلو۔ پہچانا آپ نے؟ ہاں۔ نو۔ پتہ ہے کون ہے؟ نو۔ بہت اچھے۔ کون ہے یہ؟ افسوس ہوندا مینوں تہاڈے تے۔ کیوں، کیا ہوا؟ کہ اپنے لوکاں دی تسی قدر نہیں کردے۔ کیسے؟ بڑی عظیم شخصیت ہے۔ اچھا۔ ماما یانا دا بیٹا ہے۔ وہ کدھر گیا؟ خان صاحب کدھر گیا؟ تو آپ ماما یانڈا کے بیٹے ہیں؟ آپ تو مجھے او جیہڑی سوہنی کڑی آؤندی تیرے کول کھڑو جاندی، امبلی پئی تاں توں۔ توں کتے دنیا تے آ گیا تے ٹک کے بہہ جا، ہیں؟ پھری جانا، پھری جانا۔ او تے ساڈا گھر ہے، جتھے مرضی۔ ہیلو۔ تہاڈا گھر ہے۔ کھما۔ What? کھما۔ Excuse me. Yeah, yeah. Come on. Excuse me, what are you talking? Oh, no! That's incredible. You understand? No, no, no. Shut up. بھج گیا۔ دوڑ لا گیا، میں کوئی کرنا۔ Shut up. What are you talking, mister? Yeah, yeah. No, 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 no. What are you talking? No, no. کیا پتہ ہے؟ No. Come on, man. No. Look. I am fully, fully hungry. Hungry تے تسی ہے چھوٹے گوشت دے۔ گل ایہہ ہیگی اے کہ اوہ فلم سٹار ہے تے توں کی یار کس طرح پیش آ رہیا؟ Listen, I am a guest here. Yeah, yeah. What's your name? Leila. Offer تو اچھی ہے، لیکن میں، it's my شادی۔ Your شادی؟ Yeah, yeah. Oh my God, مجھے یقین نہیں آ رہا کہ میں تمہاری شادی پہ آئی ہوں۔ Yeah, yeah. اور گفٹ لے کے آ رہی ہوں۔ نہ دے، نہ۔ میں ان کی شادی پہ گیسٹ ہوں۔ ایہہ کتھے شادی، شادی؟ میری شادی ہے۔ تو یہ کون ہے؟ یہ صدقے کے لیے لیلیٰ لیا ہے۔ دیکھیں، یہ ایسے ہی کہہ رہا ہے، یہ فارغ آدمی ہے۔ نہ، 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 نہیں، اوہ نہ، شادی گفٹ۔ ڈرائیور! جی میڈم، گفٹ آ گئے نیں۔ میں تو دولہے کے لیے گفٹ لے کے آئی تھی۔ ہاں، thank you, thank you. لیکن اچھا میڈم، ایہہ دسو، ایہہ کیہدے ہتھ پھڑاؤنا؟ ایہہ کون اے؟ ایہہ گفٹ میں کہیا کیہدے ہتھ پھڑاؤنا اے؟ ایہہ تہاڈے ہتھ کیہنے پھڑایا؟ اوہ مینوں میڈم نے کہیا سی، میں لے کے آیا جناب۔ اوکے، اوکے۔ ٹھیک اے۔ میں گڈی چ ای بیٹھا جی۔ بیٹھ، گڈی کیہنے بہن دتا تینوں، ہیں؟ گڈی بیٹھا اے۔ اچھا، بہت شکریہ، thank you very much کہ آپ میرے لیے گفٹ لے کے آئیں۔ تو یار، کیا بات ہے تمہیں، ہیں؟ تیرے لیے ایک شعر میں نے بنایا ہے۔ میرے لیے؟ ہاں۔ سناؤ، کچھ ملے گا تمہیں۔ غریب آدمی ہو نا، دوں گا کچھ۔ ہاں۔ اوہ دسدا میرا پنڈ۔ تے جاندا کیوں نہیں؟ اوہ دسدا میرا پنڈ۔ میرے کول 125 ہے، میں کتھے جاواں؟ اوہ دسدا میرا پنڈ۔ اوہ دسدا میرا پنڈ۔ جیہو جیہا ڈھڈ، اوہو جیہی ٹنڈ۔ ہاں، ہاں۔ ایسے ہی۔ چلیں آپ۔ جوڑ بنایا۔ Please, please. لیلیٰ جی، ابھی ملاقات ہوتی ہے۔ اوکے۔ توں گوری، میں کالا۔ توں گوری، میں کالا۔ ہلا، ہلا، ہلا۔ ایتھے پھردا ایس گھر چ کندھ نہ ڈھا دئیے کوئی۔ نہیں، نہیں، آپ جائیں۔ تسی جاؤ، جاؤ۔ اچھا، بہت شکریہ، آپ جو گفٹ لے کے آئیں میرے لیے۔ میں تو ارے لیلیٰ جی، ہیلو، کیسے؟ Hello, I am good. ہاں جی۔ تو دولہا آپ ہیں؟ تو آپ، کس نے کہا آپ کو؟ مجھے یہ بول رہے تھے کہ ان کی شادی ہے، یہ ہے دولہا۔ نہیں، نہیں، میرا ویاہ اے، ایہدا تاں عقیقہ اے۔ ہاں۔ ماما کی کرن ڈیا؟ وہ گفٹ لے کے آئی ہیں۔ اچھا، بہت thank you, بہت شکریہ۔ Congratulations. Thank you. کیا پئیں گی؟ No, thank you, I'm fine. پہلی دفعہ آئی ہو، اچھا نہیں لگتا۔ نہیں، it's okay. کیا، کون سا جوس؟ Thank you so much. بولو، انکار نہ کرو۔ I'm fine. میں چپیڑاں ماراں گا تینوں۔ انکار نہ کرو۔ کچھ نہ کچھ پی لیں، کچھ نہ کچھ۔ کچھ پی لیں۔ یہ کیا طریقہ ہے بات کرنے کا؟ ادھر تو آؤ، آگے تو آؤ، کیا ہو گیا ہے؟ یہ کیا طریقہ ہے بات کرنے کا؟ کون سا جوس پینا ہے؟ میں نے نہیں پینا۔ میرے چانو نے کون سا؟ مچمو کا، مچمی، مچمی، مچمی۔ No, no, no. مچمی، امرودو، امرودو، امرودو۔ سیبو، سیبو، سیبو۔ نہیں۔ آم، لنگڑو، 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 لنگڑو۔ یہ کیا کر رہے ہیں آپ؟ کون سا پینا ہے میری جان نے؟ I'm okay, I'm good. کوئی اور؟ No. انار کا، انارو، انارو۔ اچھا، کیلو کا۔ کیلو کا پینا ہے۔ ہاں، ہاں۔ ادھر آ جائیں۔ میں نے کب کہا ہے؟ میں نے تو کہا ہی نہیں ہے یہ۔ کیلے کا جوس مل کے بنائیں گے۔ ہم مل کے کیسے بنا سکتے ہیں؟ آپ نے مشین پکڑنی ہے، میں نے کیلے۔ کیا مطلب؟ ہاں، کیلے میں ڈالوں گا اور چھوٹی سی کیلی ماموں کی بھی ڈال لیں گے۔ پتہ نہیں آپ کیا باتیں کر رہے ہیں۔ پتر، جنی ایس ویلے ٹھنڈ پین ڈئی نا، کوئی چتری والا تیرے کول وی نہیں اے۔ ماما، تینوں سارا پتہ، توں راتیں نال ای سی۔ ہاں، نہیں، اوہ، ہیں؟ اچھا، اپنی پسند کا بتاؤ کوئی چیز، اپنی پسند۔ اپنی پسند کی؟ ہاں، اپنی پسند کی بتاؤ۔ اچھا۔ جو دل چاہ رہا ہے اس وقت۔ اچھا۔ ہاں۔ اگر آپ اتنا ہائے، برباد ہو گئے۔ ہن تے طلاق پکی اے۔ ایہہ ویچ کے کوئی موبائل ای لے لے۔ اوہ نہیں وکے گا، توں وکیں گا ہن۔ وکیں گا۔ ادھر آ پنکی۔ ہاں، کی اے؟ پنکی، میری گل سن۔ اوہ میں تینوں کہیا سی کہ ایہنوں ویچنا، اوہدا کی کیتا ای؟ بندیاں دا انتظام کیتا ای؟ بس ایہدے چاندی دے ورق سدھے کرو، ویکھو وکدا۔ لے کے آؤ۔ لے کے آؤ، کرسی تے آؤ۔ ایہہ وکیا سمجھو ہن۔ جا، جا بھرا میرے، لے کے آ جے لیانا توں۔ پتہ نہیں کیہڑی شے کھاندا، کوئی وی نہیں چھڈن ڈیا کسے نوں۔ کوئی گل نہیں، کوئی گل نہیں۔ ایہہ وکیا لیو ہن۔ ایہہ میں تہانوں دسدا جے، ہڈی توں بغیر 700 روپے کلو وکنا جے۔ اندروں کنڈا پھڑو، کنڈا پھڑو۔ ایہنوں تول کے ویچنا، نالے ایہدا وزن دا پتہ کریے کنا کو وزن اے۔ بندے وی میں وڈے لیاندے آ جیہڑے گڈیاں لیندے دیندے آ۔ اچھا، ہاں، بھاویں بندے پیسے زیادہ دین گے۔ بہت آ۔ لیا، لیا۔ وے بھا مختار۔ ہاں وی، کاہدے لئی بلایا مینوں؟ السلام علیکم، کی حال اے تیرا؟ ٹھیک اے؟ وعلیکم۔ سودا کتھے، سودا؟ آہ سودا ای آ۔ اوئے، ایڈا سوہنا سودا، ایڈا چٹا سودا۔ اوئے، میں ایتھے آ کے قدر ہوئی نا تہانوں۔ نہیں، نہیں۔ جو وی آ۔ اوئے، آہ سودا وا۔ پرے پرے ہو جاؤ، اگلیاں نے کہنا کیویں سودے نال جڑے پئے۔ اچھا، توں ہے وی اونج دا ای۔ ہاں۔ اوئے، ادھر آ یار، میں ساری زندگی گڈیاں کاراں خریدیاں، توں بندہ ویچن آ گیا یار۔ ایہہ گڈی نالوں بہتا چلدا وا۔ گڈی چ تیل پیندا، ایہنوں لگدا وا۔ تیرے کہن تے خرید لینا واں، ویکھ لینے آں۔ سوری بھا جان۔ کیوں، کی ہے؟ ایہہ نہیں وکنا۔ کی ہویا اے؟ اوہ ماڈل پرانا بھراوا۔ اوہ کوئی نہیں، تسیں فیملی واسطے لجانا، کی ہویا؟ اوہ یار، سودا اگوں بولن ڈیا۔ سودا اگوں ای بولدا ہوندا، بانو واسطے لے جاؤ بھا جی۔ توں تے ہانو ہو گیا ہن۔ پرانا ماڈل آ ویرے، بھاری چدر لگی آ، گھردیاں نوں وی سکون ہوؤ۔ بھاری چدر لگی، دادی دے سر تے وی دے دئیں۔ میں کہہ رہیا بدتمیزی ہو رہی اے، میں گڈیاں دھیان نال ویکھ۔ اوتھوں فیر ویکھی جا رہے آں۔ سوری بھائی جان۔ ہن کی ہویا؟ ایہدے حصے دا کم ہون والا۔ تدے ای بچہ نہیں ہو رہیا۔ بھائی جان، میں اپنے حصے دا کم کر دینا، باقی ہن اللہ وارث اے۔ ایہہ ساڈا بہنوئی نہ نا ہوندا، ایہدے حصے نال میں اپنا ماڑا جیہا حصہ لا دینا سی۔ ایہنوں نا تسیں دو حصیاں چ تقسیم کر کے ویچ دیو، اونج نہیں وکنا، میں تہانوں کہن ڈیا۔ چیک کر صحیح طرح۔ ہاں، اجے وی من لو۔ سوری بھائی جان۔ کی ہویا؟ ایہدا گیئر لیور کمزور آ۔ چل، چل ہن خرید، کتی دی نسل دیا، خرید ایہنوں۔ ہاں جی۔ چل خرید، چل توں وی ویکھ، چل۔ دوویں خریدو وی کوئی، جلدی کرو، 1 منٹ تے بلاؤ، چلو۔ اوہدا گیئر ای خراب آ نا۔ توں گیئر میرا لے لئیں، خرید ایہنوں۔ بھائی جان، گیئر ایہدا صحیح آ، پہلے دوجے گیئر چ تنگ کردا وا، مڑ کے تیجے چ بھجیا جاندا۔ کھڑے ہو نا۔ گھمنا تھوڑا جیہا۔ سوری بھائی جان، ایہہ نہیں وکنا۔ ہن کی ہویا اے؟ اوئے، ایہدی ڈگی پاٹی گئی اے۔ اوہ ڈگی ٹھیک اے، میں راتیں سامان رکھ تا سی، اوہ نظر آ رہیا بھا جی۔ اوہ تے کافی پرس پیا پچھے تے ڈگی دے وچ، میں سمجھ نہیں آ رہی۔ پرس کھا اوئے۔ نہیں، نہیں، ایہہ نہیں، ایہہ نہیں۔ نہیں، سوری بھائی جان، ایہہ نہیں وکنا۔ کی ہویا اے؟ ایہدا ریڈی ایٹر چوندا یار۔ تھلے بھانڈا رکھ لئیں۔ کی شکنجویں چون ڈئی آ، بھانڈا رکھ لے۔ بھائی جان، تھلے خشک پئی آ زمین، کتھے چوندا؟ کسے ہور نوں بلاؤ بھا جی۔ صرف 750 روپیہ تیرا داں گا۔ نہ یار، بھیناں واسطے چیز لے کے جانی، بندہ کوئی جیہڑی سستی لے کے جائے گا؟ بھیناں واسطے کتھوں لے کے چلا اوئے؟ توں پہلی وار لے کے جانی سالیا، غصہ کرن گے۔ 750 روپیہ ای، اوہ وی تیرے منہ۔ پتر، فیملی واسطے ذرا چار پیسے لا دئی دے ہوندے نیں۔ آ بندیاں دے کر کے گھبرایا نہ وی، جدوں توں امی واسطے وی لے کے جان اتھے رہندے آ۔ ادھر آ۔ اچھا نہیں۔ بلا اوہنوں، دوجے نوں بلا۔ دوسرا جیہڑا کچہری بازار چ موبائل ویچدا وا۔ اوہنوں بلا یار، موبائلاں دا صحیح ہوندے، اوہ صحیح۔ اوہ ریٹ صحیح۔ ساڈے توں ودھ کے کسے نے نہیں لانا ریٹ۔ اوہ ویکھ لیندے۔ وے اصغر۔ السلام علیکم۔ والسلام، خلیل الرحمان قمر صاحب۔ اوہنوں تے آپ آخری نمبر دی عینک لگی۔ بس۔ ہاں بھئی، کاہدے لئی بلایا؟ ایہہ لینا توں؟ آہ لینا؟ آہو۔ ایہدا ڈبہ سامان ہے؟ بھائی جان، ڈبہ سامان ایہدا کوئی نہیں، کلی کیٹی آ۔ ایہہ بھائی جان، ایہہ کھلا تے نہیں؟ نہیں جی، اسیں چیک نہیں کیتا، باجی نوں پچھ لو جی۔ بھائی جان، پچھوں نہ کسے نے کھولیا ہووے، ساڈے کول اسیں نہیں کھلن دتا۔ پچھوں تیرا پیو کھلا ہو جائے، چلیا۔ پچھوں کون کھلا ہوندا؟ نہیں، پچھوں کتے جتھوں آیا بھائی جان، اوتھے کتے۔ نال ماما گل کھول کے کر۔ اچھا، مینوں ایہہ دسو کہ چارجر بریک پن دا لگدا یا موٹی پن والا؟ سر، موٹی والا لگدا، بریک والے تاں ناراض ہو جاندا وا۔ موٹی پن والا لگدا جی۔ اچھا جی۔ ایہہ نا تہاڈے نال جائے گا۔ ایہہ کیوں؟ بھائی جان، بریک پن والا لا کے نا چارجر ایہنوں پھڑاؤنا پیندا وا۔ اچھا۔ کیونکہ باہر نکلی جاندا وا۔ تسیں انج کرنا، چارجر فٹ کر کے وچ تیلیاں لا دینا۔ اچھا بھائی جان، مینوں ایہہ دسو کہ بیسمنٹ چ سگنل چک لیندا؟ تسیں بھیناں بچاؤنیاں، تہاڈیاں وی چک لینیاں ایہنے۔ لیکن پہلے وکھانیاں پینیاں مینوں۔ اوہ نہیں، اوہ نہیں بھائی، اوہ نہیں۔ اچھا، مینوں ایہہ دسو، ایہہ وارنٹی کلیم تے نہیں ہویا؟ نہیں، نہیں، ایہہ بالکل پرفیکٹ اے جناب، بالکل کوئی مسئلہ نہیں ہیگا ایہنوں۔ اچھا۔ پیسے پورے دتے نیں ایہدے۔ اچھا جی۔ کوئی جھریٹاں نہیں پئیاں۔ اوئے ہوئے ہوئے۔ نہیں تے بھائی شلوار لاہ کے وکھاؤ ذرا، کوئی جھریٹاں پئیاں ہون۔ میں شلوار لاہ۔ اچھا، مینوں ایہہ دسو کہ سامان پورا؟ سامان پہلے اپنی باجی نوں پچھ لیو۔ سامان پورا ایویں نہ حامی بھریو، میں تینوں دس دتا جی۔ بہنا، بہنا، بہنا۔ کی اے؟ اوہدے کول پچھ۔ سامان سارا ٹھیک اے اپنا؟ آ بھائی جان، تھوڑا جیہا پاسا لینا۔ کیوں؟ نال بہنا جی۔ ایہہ بھائی جان، ایہناں دی بیٹری پھلی آ۔ اوہ تھک بہت لگا نا جی۔ ہر بندے نوں تھک لایا کرنا چاہیدا۔ تسیں ایداں کرو، ایہناں دی بیٹری نوں ماڑی جیہی زبان لا کے دیکھ لو وی ارتھ ہیگا کہ نہیں ہیگا۔ بندا تہاڈا بندا بھائی۔ ایہنوں ایہہ کمپنی کیہڑی اے جناب، کمپنی؟ ایہنوں میں کہیا اوتھے اپنا برج خلیفہ دی دکان پا دیو۔ ایہہ تھک فیر پنجاب والی سائیڈ دا لگا وا۔ پشاور والی سائیڈ دا لگدا تے چکر آؤنے سی، اوہناں دا تھک وی نسوار والا وا۔ آہ تے جیہڑا پنجاب والا ہوندا، ایہہ چ دھاگے لگے ہوندے۔ سالیا، ساری زندگی تیری اوہناں نے نسوار قمیض خراب کیتی۔ اچھا، انج کرو بھائی، وکرولا کمپنی اے، چھڈو اس گل نوں۔ اوہ تسیں 50 لکھ، باجی، 50 لکھ۔ میری گل سنو، ایہناں کول ریٹ صحیح نہیں لگ رہیا، 50 لکھ توں شروع۔ 50 لکھ اک۔ 50 لکھ؟ 50 لکھ دو۔ کی ہو رہیا؟ 50 لکھ، بولی لگ رہی اے، 50 لکھ، 50 لکھ۔ 50 لکھ، 50 لکھ، 50 لکھ، لے جاؤ، اکو ای رہ گیا، 50 لکھ، اکو ای رہ گیا۔ چونسے جے، چونسے جے، 50 لکھ۔ جی۔ 750۔ شوگر والے۔ میڈم، تسی ہن جاؤ۔ ایہہ گھر تاں خرید لتا اے۔ ہیں؟ ہاں جی، ایہناں دے میں 1.5 کروڑ دیواں گی۔ ایہدا 1.5 کروڑ؟ اوہ تہاڈی بھین ایڈا مہنگا ویرے، اوہ تہاڈی اے دیدی۔ او ویرے، کیا بات اے تیری، آیا، آیا، آیا۔ میں چیک کردا، میلا مولا نہ۔ اچھا، پوری گل تاں سن لو۔ چیک کر لو، کوئی چچڑ نہیں لگا، ویکھو، ویکھو۔ تہاڈے چچڑاں تے مارنا۔ دیکھو تسی آؤ، کوئی مسئلہ نہیں۔ چچڑ صاف کرتے ہیں نا۔ جی، جی، کرتے نیں۔ 1.5 کروڑ روپے تے لے جاؤ، لے جاؤ۔ 50 لکھ روپے ہور دیواں گی۔ اوہ کیوں؟ اوہ اس لئی کیونکہ تسی کوئی کلیم نہیں کرو گے، ایہنوں کوئی جگت نہیں مارو گے، ایہناں نال بدتمیزی نہیں کرو گے، اس وجہ توں۔ تسی ٹینشن نہ لو، 50 لکھ ودھ ہو گئے نا۔ ہاں جی۔ اسی کاہتوں ایہناں نوں گالاں گولاں کڈھن؟ تسی کوئی حرکت کیتی، فیر 2 کروڑ نہ، 2 کروڑ واپس دینا پئے گا۔ مثلاً کوئی ایہنے ایہدی گل دا جواب دتا یا ایہنوں ذلیل کیتا، گال کڈھی، ایہہ 2 کروڑ نہ 2 کروڑ۔ یا واپسی دا کلیم کیتا۔ احسان کرو۔ کوئی کوئی نہیں، کوئی نہیں، ٹھیک اے جی، سانوں منظور آ، تسی کرو سائن۔ بھائی جان، ایہہ ویکھو، ہیلو، ہیلو میڈم۔ ہیلو جی۔ انگوٹھا بھی لاؤ۔ ہیلو جی۔ Hello, main property. Hello, پھڑو۔ سیاہی سکی جی تھک دیو۔ بھائی جان، تسی انگوٹھے لاؤنے، تسی نال سکینر وی لا تا۔ انگوٹھے اوتھے لا کے لا دینے۔ پرے ہویو، پرے ہویو، پرے ہویو، سائن آؤن ڈیا، پرے ہویو۔ آ پرے ہو جا، فیر توں سائن دے تھلے آئیں گا، فیر چنگا رہیں گا؟ پرے ہو جا، پرے ہو جا، ایداں تے کر کوئی نہیں سکدا پتر۔ چلو بھائی، تسی وی کرو۔ اوہناں دی وی کراؤ۔ ایہہ سائن تہاڈے ابا جی دی ای سی جی ہوئی اے۔ بہنا، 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 کچھ لکھ دو بہنا۔ ہلو، لیاؤ جی، لیاؤ، تسی وی کرو سائن جی۔ کاہدے؟ سائن کرو نا، اسی واپس نہیں کرنا، خراب نکلا اے، کوئی مسئلہ پرابلم ہووے۔ بالکل، بالکل ٹھیک اے نا جی؟ جی، ہاں جی۔ ایہہ پیسے دیو سانوں۔ ہاں، 2 کروڑ۔ مہربانی، ایہہ تہاڈا اے جی۔ پیسے، ہلو جی۔ پیسے بہنا۔ لو جی، ہن میں تہاڈا ہو گیا۔ ہاں جی، میرے ہو گئے۔ اج توں بعد ایہہ میرے تے کوئی کلیم نہیں کر سکدے۔ کوئی کلیم نہیں کر سکدے، کوئی بدتمیزی نہیں کر سکدے۔ بدتمیزی نہیں کر سکدے۔ اگر کیتی تے پیسے ڈبل واپس۔ 4 کروڑ دینا پئے گا۔ جی۔ الا بے غیرتو۔ آ گندی نسل دیو۔ بڑے کتے دیو پترو، تھلے بڑو۔ تھلے بڑو بے غیرتو۔ آ چنگڑاں دیو منڈیو۔ بھین دیاں شلواراں سونگھ کے ٹُن ہون آلیو۔ پیسے دتے بھائی، کوئی نہیں۔ آ بے غیرتا، اصلی کتیا، خالص کنجرا، ایہہ وی نہیں سی لکھیا۔ اوئے قوالاں دیا حرام بچیا۔ مینوں کچیچیاں بہنا، بہنا، مینوں 500 روپیہ دے، میں دو تاں گالاں کڈھ لواں۔ جی۔ شوگر تیری ہائی اے؟ ایس ٹائم فل ہائی۔ ایہناں تے کھلو کے تھک۔ اوئے، چل تیری بھین نوں سالیا۔ اوہدا تے حق بندا، تینوں میں ٹوٹے نہ کر دیاں کدے۔ چلو جانو، چلیے۔ چلو۔ آ باجی، ہور بندہ لبھی۔ بس ٹھیک آ۔ باجی، ہور بندہ لبھی اے، آ جاؤ۔ جیہنے کرنا اوہنوں تاں پچھو۔ میری سالی نال ہوگا، میری سالی نال ہوگا۔ سالیو، آہ دن آ گئے، میرا ویاہ نہیں کیتا ہن تک۔ لعنت تہاڈیاں زندگیاں تے۔ مینوں پچھو جدوں میری کی حالت ہوندی، جدوں ایہہ اپنے کمریاں چ سویر نوں تولیے لے کے نکلدی۔ ویہڑے چ کھڑو کے مینوں چڑھاؤن واسطے انج انج کردیاں۔ تہاڈا بیڑا۔ سالیو، ہن تاں میرے ہتھ وی دکھن لگ گئے۔ اینا کما کے دتا تہانوں، اینا کمایا۔ ایہہ چوتھی چ نہیں پڑھدے۔ میری گل سن، تیری وجہ توں پوری برادری ساڈے تے تھو تھو کر رہی اے۔ اوکے۔ کہ تسی جوانی مارے آپ تے ویاہ کر لیا، تہاڈے بھرا دا بیڑا چٹ ہو گیا، اوہدا ویاہ کیوں نہیں کردے تسی؟ ہن کی کریے؟ کسے وی کڑی نوں کہیے ساڈے بھرا نوں ویکھ، ایتھوں لے کے ایتھوں تیکر تے ایہدا منہ دیکھنا پیندا اگلی نوں۔ تے تسی منہ نہ دکھاؤ۔ ہور کی تیرا منہ نپ کے وکھا اوہنوں وکھائیے؟ بھائی نے بس فیصلہ میں کرتا، میری سالی نال تہاڈی شادی ہو رہی اے۔ نہیں، میری بھین نال ہوئے گی۔ ایڈی خوبصورت اے، ویکھو، ایہنوں وی سوہنی اے اوہ۔ نہیں، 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 ایدھر سن۔ ایہدی جیہڑی بھین آ نا، ہاں۔ 19 سال دی بالغ کڑی۔ ہائے، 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 ہائے۔ اچھا، توں مارکیٹنگ بہت اچھی کر رہیا ایں۔ ویاہ ہووے نہ ہووے، یقیناً تیری یہ بھی البم بھی ہوئے گی۔ بھاجی، میں 57 کڑیاں لے کے 16 سال دی۔ ہیں؟ 16 سال دی۔ او جا کے دس نا اوہنوں۔ 16 سال دی پاپڑ بچی اے۔ او جا، توں شادی تھوڑا، توں تے پرچہ کراؤن لگی۔ 16 سال دی۔ اوئے، ہلے بالغ ہوئی نہیں تے اوہدا پہلے ہی ویاہ کراؤنا ایہدے نال۔ 16 سال دی۔ 18 سال دی اے۔ ہیں؟ 16 سال دی نہیں، 18 سال دی اے۔ 18 دی گل۔ 18 دی۔ ہاں جی۔ تیرے نالوں قد تیرے نالوں لمبا۔ لمبا؟ ہاں۔ ایہنوں پتا۔ اک واری ویکھو گے، تہاڈے مزے آ جان گے۔ ہاں۔ بچی شروع کمال ہوئی اے تے مکی کمال اے۔ اچھا جی۔ بچی زمپا۔ ہاں، ہاں۔ ایتھوں کافی سارا زمپو۔ ہاں، ہاں۔ ایتھے واپس زمپی۔ ایتھوں زماگارا باڑا باڑا جھن چکاڑک چکاڑک چکاڑک۔ تے ایہناں دی سالی زمپا گڑدازا۔ نہیں، اوہ تیرے والی ٹھیک اے، کیونکہ ہن میری عمر دا وی تقاضا۔ ہاں۔ ایتھے کی رہ جائے، جھمپکا جھمپکا۔ اوہ ٹھیک اے۔ پائن ببلو، پائن ببلو، میری سالی آئے گی ایس گھر دے وچ۔ یار دیکھو، نہیں۔ او میں جد تک دیکھاں گا نہیں، کداں میں من لواں گا؟ اوئے، اسی بلاواں گے اپنی تینوں اج فیصلہ کرنا پئے گا۔ میں فیصلہ؟ ہاں، فیصلہ۔ تسی میری زندگی دے اچھی طرح جاندے او۔ میں اپنی زندگی دا فیصلہ اج تک آپ نہیں کیتا۔ میری زندگی دے سارے فیصلے میرے یار بالے نے کیتے۔ بالا آئے گا تے فیصلہ ہوئے گا۔ آ گیا بالا۔ میرا اپنا میچ، اوہناں دا اپنا ہیگا۔ آ گیا بالا۔ آ گیا میرا یار۔ میرا شہزادہ۔ او تینوں کیہا 100 نان لاہ دتے میرے نے۔ کیوں، 100 نان کاہدے لئی لاہ؟ تہاڈے کول فوتگی ہو گئی؟ میرا یار۔ شہزادہ۔ میرا یار فروٹ پانڈا۔ اوئے میرا یار کالا شاہ کاکو۔ او میرا یار کنک والا بھڑولا۔ اوئے میرا یار چیری بلاسم۔ او میرا یار برازیل دا چور۔ او میرا یار چکڑ دا کوفتہ۔